بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کھیڈاں دے نال میں آں مفاز کریم۔ ناظرین، آسٹریلیا وچ بگ بیش لیگ دا میلہ سجیا ہویا ہے تے 18ویں میچ وچ سڈنی سکسرز نے میلبورن رینیگیڈز نوں چھ وکٹاں توں ہرا تا۔ جے اسی سٹار بیٹر بابر اعظم دی گل کریے، اوہناں نے فیر ہن ہاف سنچری کر لئی تے 58 رنز دی ناقابل شکست اننگز کھیڈی ہے۔ بابر بارے ایہہ کہیا جا رہیا سی کہ اوہناں دی جیہڑی سلیکشن ہے T20 world cup وچ، اوہ سوالیہ نشان ہے کہ پتہ نہیں اوہ شامل ہون گے یا نہیں۔ بڑی کشمکش چل رہی سی سوشل میڈیا اتے وی، لیکن ہن مینوں لگدا ہے کہ ایہہ معاملہ حل ہو جائے گا۔ تے نال اسی ایہہ گل کریے محمد رضوان دی، تہانوں پتہ ہے کہ مخالف ٹیم ولوں کھیڈدے پئے سن، اوہ صرف 6 رنز دے اتے آؤٹ ہو گئے۔ رضوان دی بالکل سمجھ نہیں آ رہی۔ اسی اوہناں بارے ہمیشہ آواز بلند کیتی ہے کہ جی اوہناں the performance ہمیشہ شاندار رہی ہے تے اوہنوں ٹیم وچ ہونا چاہیدا، لیکن رضوان دا بلہ وی بالکل خاموش نظر آ رہیا ہے۔ تے ساری صورتحال تے گل کراں گے۔ ساڈے نال موجود نیں محمد یاسر۔ یاسر صاحب، ودھ ودھ جی آیاں نوں ہے۔ تسی اج جیہڑی بیٹنگ ہے بابر اعظم دی، اوہنوں کداں ویکھدے ہو؟ سب توں پہلاں تے تہانوں مفاز صاحب، تہاڈے دیکھن والیاں نوں، ساریاں نوں نواں سال مبارک ہووے۔ اور بابر اعظم نے وی نویں سال دے اتے 1 جنوری نوں اج 50 کر کے اپنے فینز نوں بہت کجھ دتا اور کافی زیادہ جیہڑا نا تالیاں وجن گیاں اج بابر اعظم دیاں تے جیہڑی 50 سکور کیتی۔ بابر اعظم نے دیکھو، جس طرح پہلا مقابلہ جیہڑا پچھلا میچ سی، جس طرح ٹام کرن نے اوہناں نوں سیٹ اپ کر کے آؤٹ کیتا سی، اس توں بعد واپس کم بیک کرنا بابر اعظم دا اور 50 سکور کرنا۔ آلدو 164، مفاز صاحب، کوئی وڈا ٹوٹل نہیں سی، میڈیم ٹوٹل سی۔ اور بابر اعظم دا جس طرح the style of play ہے، اینکر کرنا اور شروع دے وچ جس طرح اوہ کھیلے نیں، 16 بالاں تے 16، فیر اس توں بعد 25 گینداں تے 25، اور ریکوائرمنٹ وی ایہی سی۔ اوہ اپنے جیہڑا ببل سی اوہدے وچ ہی رہ کے اوہناں نوں نہ، مطلب زیادہ ہائی سٹرائیک ریٹ دی ضرورت نہیں سی۔ اچھا یار، جتھے سپورٹ ہو رہی ہے، اوتھے کجھ تنقید وی ہو رہی ہے کہ 46 گینداں تے اوہناں نے صرف چار چوکے تے اک چھکا لایا ہے تے تھوڑی سلو اننگز تہانوں لگی ہے؟ دیکھو، بابر اعظم دے نال جو ہو رہیا نا مفاز صاحب، مطلب کہ پوئر فارم دے نال جیہڑا نا جوجھ رہے نیں تے اوتھوں اوہناں دا نکلنا اور اس طرح ہی نکلن گے نا۔ مطلب اک تاں دیکھو مائیک ہیسن نے وی اوہناں نوں ٹاسک دتا ہویا ہے کہ اپنے جیہڑا آرسنل دے وچ نا کجھ شاٹاں لے کے آن۔ تسی دیکھیا ہوئے گا جیہڑا پہلا شاٹ اوہناں نے ماریا اور اچھا شاٹ ماریا، مطلب جیہڑا کٹ کھیلیا اوہناں نے ہارڈ ہینڈز دے نال، جیہڑا تھرڈ مین دے اتے چوکا گیا، اس طرح دیاں شاٹاں نہیں کھیڈدے۔ سپنر نوں جس طرح اوہناں نے سویپ لگائی، اوہ وی شاٹ اوہ نہیں کھیڈدے سی۔ اچھی گل ہے، سپنرز دے اتے جس طرح اوہ پھس رہے سی تے نویاں شاٹاں اوہناں دے کول ہونیاں چاہیدیاں سی۔ جدوں تسی ایڈ اپ کردے ہو نا اپنی واری دے وچ کجھ نویاں چیزاں، تے جیہڑیاں پرانیاں چیزاں ہوندیاں نا، مفاز صاحب، اوہ لگدا ہے تھوڑیاں جیہیاں دبیاں ہون۔ جیہڑی فلوئنسی ہے نا بابر اعظم نوں، دیکھو اک چیز لوو نا تسی، یا تاں فیر بابر اعظم دی خوبصورتی لے لو، بابر اعظم دی کور ڈرائیو لے لو، خوبصورت بیک فٹ پنچز لے لو، اور جس طرح اوہ کھیلدے نیں، اوہ جدوں اچھے ردم دے وچ ہون گے تے اچھے سٹرائیک ریٹ دے نال وی سکور کرن گے۔ لیکن اگر تسی کہندے ہو کہ T20 دی طرح مطلب ہارڈ ہٹنگ وی اوہناں دے کول ہووے تے خوبصورتی وی ہووے، تے ایہہ دونوں چیزاں اکٹھیاں نہیں ہو سکدیاں۔ بالکل۔ اچھا، تے بابر، تہانوں لگدا ہے کہ ہن سلیکشن دا مسئلہ وی حل ہو جائے گا کہ اوہ T20 world cup وچ، تہانوں پتہ ہے اسی کل گل کردے پئے ساں کہ کوئی ہجے کنفرمیشن نہیں ہے کہ بابر ایہدے وچ شامل ہون گے یا نہیں۔ فینز طرفوں بڑی آواز بلند کیتی جا رہی سی۔ دیکھو، اوہ تاں سلیکٹرز نے کنفیوز کیتا نا کہ بابر اعظم نوں بگ بیش کھیلن دے رہے نیں، اوہناں نوں جیہڑا نا سری لنکا دے وچ جیہڑی T20 series ہے، اوہدے چ نہیں بلایا گیا۔ نمبر 3 پوزیشن دے اتے اگر عثمان خان یا خواجہ نافع کھیڈن گے، تے ایہدا مطلب کہ ہجے وی اسی کجھ چیزاں جیہڑے ساڈے سلیکٹرز نیں، پاکستان دا جیہڑا کوچ ہے، کپتان ہے، اوہ ٹرائی آؤٹ کر رہے آ۔ اور بابر اعظم وی پھسے ہوئے سی۔ بابر اعظم دے دیکھو دو ففٹیاں آ گئیاں۔ اگر بابر اعظم the style of play دیکھیے، جس طرح اوہ اینکر کردے نیں، تے فیر کنسسٹنسی ہونی چاہیدی ہے مفاز صاحب۔ تے مطلب کہ اگر تسی چار پنج میچ کھیڈدے ہو تے اوہ چ دو ففٹیاں تہاڈے بلے چوں آنیاں چاہیدیاں۔ اور تہانوں جس طرح سڈنی دی ٹیم دے وچ جوش فلپی ہے یا ڈینیل ہیوز ہے یا تھلے جس طرح آ کے ڈیوس نے ماریا، تے پاکستان دے بلے بازاں نوں وی اس طرح دی ہی پرفارمنس دینی پئے گی۔ بابر اینکر کرن گے۔ اسی ایشیا کپ دے وچ وی دیکھیا مفاز صاحب کہ پاکستان دی ٹیم جیہڑی نا کولیپس کردی رہی۔ 147 پاکستان نے جیہڑا فائنل دے وچ کیتا، ایہہ 15-20 رنز ایڈ ہو سکدے سی اگر کوئی بلے باز کریز دے اتے موجود ہوندا۔ اگر بابر اعظم اپنی فارم دے وچ ہون، فل فٹ ہون اور اینکر کرن تے پاکستان دے واسطے بینیفیشل ہوئے گا، کیونکہ پاکستان دے کول ہجے وی ایسا کوئی بلے باز نہیں ہے جیہڑا کہ لمبا ڈیپ جا سکے۔ اور جس طرح بابر نے اج ڈیپ جا کے آخری بال دے اتے چوکا لا کے فنش کیتا، ایہی چیز بابر اعظم کول چاہیدی۔ مینوں تاں بابر اعظم کول ایہی چیز چاہیدی ہے کہ بے شک اوہ شروع دے وچ رن بال وی کھیڈن، لیکن لمبا جان، تاکہ اوہ جیہڑا مڈل دے وچ آ کے، جس طرح اج وی اوہناں نے 46 گینداں چ 58 کر لیا، 126 ریکوائرمنٹ جیہڑی سی، 164 دا جیہڑا ٹارگٹ۔ اور سری لنکا دے وچ وی مفاز صاحب مقابلے جیہڑے نا 160، 170 والے تے 150 والے ہی ہون گے۔ اوتھے زیادہ وڈا سکور بہت گھٹ لگے گا۔ اور بابر اعظم نے وڈا سکور، مطلب 200 چیز وی رضوان دے نال مل کے کیتا ہویا۔ بالکل، اسیں وی ایہی چاہندے آں کہ اپنی نیچرل گیم کھیڈن، کور ڈرائیو لاون، سٹریٹ ڈرائیو کھیڈن تے جیہڑی بے تکی شاٹس آ اوہ نہ کھیڈن۔ تے مینوں ہن اج رضوان دی بڑی تشویش ہوئی اے۔ یاسر صاحب، تسیں کی سمجھدے او؟ اسیں ویکھدے پئے سن کہ جی شروع توں اوہناں دی کوئی انٹینٹ نظر نہیں آ رہی۔ اسیں تے تعریفاں دے پل بنھدے ہوندے سی کہ جی رضوان نوں ہونا چاہیدا ٹیم وچ، لیکن بڑے نا اوہ ڈاؤن نظر آئے نیں۔ کی وجہ سمجھدے او؟ دیکھو، میں رضوان دا بہت وڈا وکیل اے۔ اوہدی وجہ اے کہ اوہ پراپر جیہڑا وکٹ کیپر پاکستان دے کول اس وقت موجود اے، چاہے ٹیسٹ ہووے، ون ڈے ہووے، T20 ہووے، جینوئن تے اچھا وکٹ کیپر۔ اور ورلڈ کپ بہت وڈا ٹورنامنٹ ہوندا، اوہ چ پریشر وی بہت زیادہ ہوندا، میچز وی تسیں زیادہ کھیڈنے۔ جدوں تسیں سپر 4 چ جانا، اودوں وی تہاڈے کول تن میچ نیں، اس توں پہلاں چار میچ نیں، تے تہاڈے کول غلطی دی گنجائش نہیں ہوندی۔ ہاں، ضرور، جیہڑا رضوان دے بلے چوں رنز نہیں آ رہے، مطلب اج وی 10 گینداں دے وچ چار سکور، اس توں پہلاں وی جیہڑا 12 سکور اوہناں نے کیتا پچھلے مقابلے دے وچ، تن چوکے لگائے نیں۔ اوہناں نال وی اوہی ہو رہیا کہ اپر، مطلب ہجے وی ٹاپ آرڈر دے وچ نہیں، ون ڈاؤن they وچ کھیڈ رہے نیں۔ اوپننگ دے اتے اوہ زیادہ جیہڑا نا کمفرٹیبل ہوندے۔ ہن اوپننگ پاکستان نے اوہناں کول کروانی نہیں، تھلے اوہ پھسدے نیں۔ تے اگر رضوان نے اپنا کیس سٹرانگ کرنا سی، میں پہلاں وی ایہی کہیا سی کہ بگ بیش دے وچ اوہناں دے بلے چوں رنز آنا جیہڑا نا بہت زیادہ ضروری اے۔ اگر رنز نہیں آن گے تے فیر کیونکہ پریشر پئے گا، پریشر پیا وی ہویا۔ جس طرح ایہناں نوں، اوہ دوناں نوں، مطلب بابر نوں تے رضوان نوں اوپننگ توں ہٹایا گیا، اس توں بعد ایہناں نوں تھلے لے کے آیا گیا تے تھلے آ کے اوہناں کول اس طرح سکور نہیں ہوندا کیونکہ ٹائم تھوڑا گھٹ جاندا اے۔ اور اسیں پہلاں وی دیکھیا کہ ایہہ جدوں تھلے کھیڈدے سی، اینا اچھا نہیں کھیڈدے سی، لیکن جس طرح ہی ٹاپ آرڈر چ جاندے نیں تے فیر ٹائم کیونکہ زیادہ ہوندا اے، تے اوتھے زیادہ اچھا کھیڈدے نیں۔ اچھا، اج ویسے بگ بیش دے میچ دی گل کر لئیے، کوئی اینا وڈا ٹارگٹ نہیں سیگا 165 رنز دا، تے جداں سڈنی سکسرز کھیڈی اے، تہانوں لگدا اے کہ آرام نال چیز کر لیا اوہناں نے، کتے پھسے نہیں آ کے؟ کیونکہ تہانوں پتہ اے کہ player of the match Shawn Abbott رہے نیں، اوہناں نے تن وکٹاں لئیاں تے دو وکٹاں وی حاصل کیتیاں۔ 164، دیکھو، اچھی بیٹنگ پچ سی، ایڈا وڈا ٹوٹل نہیں سی، لیکن جدوں پاور پلے نوں تسیں دیکھو، 6 اووراں چ 46، فیر اس توں بعد ڈینیل ہیوز آؤٹ ہو جاندے نیں، فیر بابر دا رول کلیدی سی، مطلب فیر بابر نے ڈیپ جانا سی، بابر فیر ڈیپ گیا۔ اوہدے نال فیر جس طرح کیمیوز کھیلدے رہے نیں، دوسرے بلے باز جس چ جارج فلپی سی، اوہناں نے 16 کیتا، فیر 23 سکور موزیز ہینریکس نے کیتا، کیچز بڑے اچھے پھڑے۔ آخری پنج اووراں چ وی 47 چاہیدا سی، چار وکٹاں گر گئیاں سی، اوتھے اک دو وکٹاں گر جاندیاں تے سڈنی ضرور انڈر پریشر آندی، جیہڑا کہ چار میچاں چ صرف تن مقابلے جتی ہوئی سی۔ تے اج دے مقابلے دے وچ جتن دے وچ کردار ضرور بابر اعظم دا لکھیا جائے گا، کیونکہ اوہناں نے اپنی وکٹ تھرو نہیں کیتی۔ اوہ باقی بلے باز جیہڑے کیمیوز اوہناں دے نال کھیڈ کے، جس طرح اینڈ they اتے ڈیوس نے ماریا 14-15 گینداں دے اتے 35، تے اوہناں نوں ساتھ جیہڑا نا میسر رہیا، اوہناں تے پریشر نہیں سی۔ کیونکہ دیکھو، اک سیٹ بلے باز دا ایہہ ہوندا اے کہ اگر بابر اعظم ٹکیا رہندا اور اینڈ تے جاندا اے تے اگلے دوسرے بلے باز آؤٹ وی ہو جاندے تے فیر چانس ضرور رہندا اے کہ سڈنی مقابلہ 164 جیہڑا نا چیز کر جاندا اے۔ اور اک اوور پہلاں ایہناں نے چیز کر لیا، اچھا چیز کیتا اے، کم بیک کیتا اے سڈنی سکسرز نے، بہت تھلے جا رہی سی۔ چار میچاں چوں صرف تن مقابلے جتے ہوئے سی۔ ہن آن والے میچز دے وچ جس طرح سڈنی پہلاں وی، مطلب کہ پرتھ توں بعد دوجی اچھی ٹیم اگر میں کہندا تے اوہ سڈنی دی ٹیم اے، سڈنی سکسرز دی ٹیم، تے ضرور کانفیڈنس ملے گا اس چیز توں بعد۔ بالکل، سڈنی نوں کانفیڈنس ملے گا، تن میچ آلریڈی جتے ہوئے نیں تے نال اج بابر دا ساتھ نبھایا ڈیوس نے، اسیں اوہناں دی تعریف وی کیتی اے۔ 35 رنز دی شاندار not out inning کھیڈی اے تے ایہی گل ہوندی اے کہ جدوں پارٹنرشپ وڈی لبھدی اے تے تسیں جتدے او۔ تے ودھ ودھ شکریہ یاسر صاحب، تسیں ساڈے نال جڑے او۔ فی الحال اک بریک لیندے آں، بریک توں بعد واپس حاضر ہوندے آں۔ بریک توں بعد خوش آمدید۔ اسیں گل کردے پئے آں سری لنکا دے خلاف تے ساڈے سکواڈ دا اعلان ہو چکیا اے، لیکن T20 world cup دا ہجے کوئی سمجھ نہیں آ رہی کہ کیوں اناؤنس نہیں ہو رہیا۔ تے ساڈے نال ذوالفقار بیگ صاحب موجود نیں۔ ذوالفقار صاحب، گل ایہہ اے کہ باقی اسیں ٹیماں نوں ویکھیے، انڈیا نوں، انڈیا وی اپنے سکواڈ دا اعلان کر چکیا اے، شبمن گل نوں وچ اوہناں نے نہیں رکھیا۔ باقی انگلش ٹیم، جے اسیں سری لنکا دی گل کریے، اوہناں نے وی اپنے ابتدائی سکواڈ دا اعلان کر لیا اے۔ تے اسیں کیوں کشمکش دا شکار آں؟ کی کنفیوژن اے؟ ڈیفینیٹلی پاکستان کرکٹ بورڈ دی جیہڑی مینجمنٹ اے، اس نے کافی غور و فکر نال ٹیم اناؤنس کیتی جائے گی، اس دے بارے چ ورکنگ کر رہے ہون گے۔ تے جیہڑی پلیئر پرفارمنس اے، جیہڑا اوہناں دا سکور کارڈ اے، جیہڑی اوہناں دی جیہڑی پرفارمنس رہی پریویئس، اس نوں مد نظر رکھدیاں ہویاں فیر پاکستان کرکٹ بورڈ دی جیہڑی سلیکشن کمیٹی اپنا اجلاس بلائے گی اور اسی بنیاد تے اک مضبوط ٹیم اسیں میدان وچ اتاراں گے، کیونکہ نواں سال اے، نویں ٹیم ہوئے گی انشاءاللہ تعالیٰ، اور اچھا پرفارم کرن واسطے تے پوری محنت وی کرن گے۔ بگ بیش وچ وی پاکستانی کھلاڑی گئے ہوئے نیں، قسمت آزما رہے نیں۔ آؤٹ سٹینڈنگ پرفارمنس رہی ہالے تک پاکستانیاں دی۔ تے امید کیتی جاندی اے کہ پاکستان کرکٹ بورڈ اے جیہڑا، اوہ اک پراپر پلان کرے گا اس نوں اور اک اچھی ٹیم تہانوں ویکھن نوں ملے گی۔ اور اسیں اپنے پروگرام وچ اکثر ذکر وی کردے آں، میرا خیال ہے کہ پاکستان وچ سب توں زیادہ دیکھن والا ایہہ چینل ہے جیہڑا پنجابی زبان وچ خاص طور تے جیہڑا اپنیاں خبراں پیش کردا ہے۔ تے اس دے وچ جتنی وی گل بات ہوندی ہے، جیہڑی انفارمیشن ہوندی ہے، اوہ پراپر اتھینٹک ہوندی ہے۔ تے ٹیم دا جتھے تک تعلق ہے، ڈیفینیٹلی پاکستان کرکٹ بورڈ اک مضبوط بورڈ ہے اور کافی انفراسٹرکچر وچ وی کم کر رہے نیں۔ ٹیم دی بلڈ اپ واسطے وی اوہناں نے کافی پلان تیار کیتے نیں۔ جیہڑی سلیکشن کمیٹی ہے، اوہ جائزہ اس دا لے رہی ہے اور انشاءاللہ مضبوط ٹیم سلیکٹ ہو کے میدان وچ اترے گی جی۔ اچھا ذوالفقار صاحب، جے اسیں گل کریے شاہین شاہ آفریدی دی، تہانوں پتہ ہے کہ انجری دا شکار نیں، ہجے ری ہیب وی اوہناں نے مکمل کرنا ہے۔ اس توں پہلے اسیں گل کریے کہ نسیم شاہ نوں سکواڈ وچ پایا گیا ہے، نسیم شاہ دی فٹنس پہلے ای سوالیہ نشان ہے، تے تہانوں لگدا ہے ایہہ وی وجہ ہو سکدی ہے ہجے تک سکواڈ نہ اناؤنس ہون دی؟ دیکھو جی، ایہہ جیہڑے فاسٹ بالر نیں نا، ایوریج ایج گھٹ ہوندی ہے کمپیریٹیولی دوسرے بالرز لئی نا۔ انجری ایہناں نا اک بیسک ایلیمنٹ ہے ایہناں the performance دے اندر۔ ظاہر ہے زور لاندے نیں، ایفرٹس کردے نیں اور ویدر the وی کافی اثر ہوندا ہے اس دے بارے چ، انجری دے حوالے نال نا۔ تے نسیم شاہ، شاہین شاہ آفریدی، شاداب، بابر اعظم اور ایہہ ورلڈ کلاس کرکٹر ہے رضوان، اور ایہہ ورلڈ کلاس کرکٹر نیں اور ایہناں توں کافی زیادہ لوکاں the expectation وی ہوندی ہے۔ ایہناں the performance اگر دیکھی جائے تو پریویئس میچاں بڑی اچھی رہی ہے اور ڈیفینیٹلی ہر بندہ اگر اپنا کردار ادا کرے ٹیم دی جت وچ تو ڈیفینیٹلی اسیں میچ وی جت سکدے آں۔ جداں تسیں رضوان دی گل کیتی ذوالفقار صاحب، اج بگ بیش وچ وی اوہ فلاپ رہے نیں، صرف 6 رنز بنائے نیں۔ اسیں تے تعریفاں دے پل بنھدے سن کہ جی رضوان دا بہت ضروری ہے سکواڈ وچ ہونا، لیکن اوہناں دی ایویں the performance رہے گی تے فیر اوہناں دی سلیکشن وی سوالیہ نشان ہو جائے گی۔ کی سمجھدے ہو؟ دیکھو جی، روز تے بندہ کوئی اچھی خبر نہیں دے سکدا۔ ڈیفینیٹلی لائف وچ وی چیزاں آندیاں رہندیاں نیں۔ کھلاڑی ہے اوہ، کدے اس تے بیڈ پیچ وی آ جانا ہے، اس نے پرفارم کیتا، اس دی اگر ہسٹری دیکھی جاوے تے کنٹینیوسلی اس نوں جاری رکھنا ایہہ تھوڑا پلیئر واسطے وی مشکل ہوندا ہے۔ تے اساں نوں اپنے نیشنل ہیروز نوں بک اپ کرنا چاہیدا، سپورٹ کرنا چاہیدا اور ایہہ حوصلہ افزائی دی وجہ نال ہی تسیں دیکھو بابر اعظم رنگ وچ دوبارہ واپس آئے، میدان وچ واپس آئے تے اوہناں نے اپنی گڈ پرفارمنس میدان وچ تے واپس آ گئے نیں، لیکن سکواڈ وچ ہجے نہیں آئے۔ تہانوں پتہ ہے کہ آسٹریلیا وچ بگ بیش لیگ کھیڈدے پئے نیں اوہ، ہجے وی ایہہ کشمکش چلدی پئی ہے کہ پتہ نہیں اوہ T20 world cup squad وچ ہون گے یا نہیں۔ دیکھو جی، کرکٹ بورڈ اوہناں نال مسلسل رابطے تے، پورا پلیئر پول جیہڑا اویلیبل موجود ہے، اوہناں دے وچوں ہی سلیکٹ کیتا جائے گا۔ ایکسپیرینس دا کوئی متبادل نہیں ہوندا، تجربہ بہت بڑی طاقت ہوندا، علم توں وڈی طاقت ہوندا تجربہ۔ تے تجربے دی بنیاد تے اگر دیکھیا جاوے کہ وڈا کھلاڑی اگر میدان وچ یا ٹیم وچ موجود ہووے تے اپوننٹ ٹیماں تے اس the pressure ہوندا ہے۔ تے پرفارمنس دا جس تک تعلق ہے، ڈیفینیٹلی تسیں شاہین دا ذکر کیتا، نسیم شاہ دا ذکر کیتا، تے ایہناں نے جیہڑا شاہین آفریدی جیہڑی انجری ہے، اوہ ریکور کر کے تے ڈیفینیٹلی واپس آئے گا ٹیم وچ، اگر اوہنوں رکھیا۔ تے جتھے تک بابر اعظم دا تعلق ہے، رضوان دا تعلق ہے، دیکھو ایہہ بیڈ لک اوہناں دی کہہ لو، لیکن میری نظر وچ میں ایہہ سمجھاں گا کہ اس وقت پاکستان ٹیم نوں سینئر پلیئر دی ضرورت ہے تاکہ جیہڑے ایمرجنگ پلیئر سکواڈ وچ شامل ہو رہے نیں، اوہناں نوں اوہناں دے تجربے توں فائدہ ہووے۔ اوہ اپوننٹ جیہڑے ٹیماں ہوندیاں نیں، اوہناں دے اُتے وی پریشر بلڈ اپ ہوندا ہے میچ دے دوران جی۔ تے جیہڑا سکواڈ ہے، تسیں ایمرجنگ کھلاڑیاں دی گل کردے پئے ہو، اوہ ایمرجنگ کھلاڑیاں نوں تے اسیں ویسے ہی دیوار نال لا تا ہے، جے اسیں گل کریے معاذ صداقت دی تے سفیان مقیم دی وی۔ تے شاداب نوں اسیں سکواڈ وچ لے آئے آں، شاداب the performance we سب دے سامنے ہے، اک دو میچاں چل گیا اوہ تے اوہنوں اسیں سکواڈ وچ پا لیا۔ تسیں سمجھدے ہو بیلنسڈ کوئی سکواڈ ہے؟ دیکھو جی، پاکستان دی ٹیم دے اندر نا یاریاں رشتہ داریاں پہلے وی سن تے ہن وی ہے نیں۔ اوہ ڈیفینیٹلی اوہ اثر انداز ہوندیاں نیں چیزاں۔ ایہہ کرکٹ بورڈ دی جیہڑی مینجمنٹ ہے، اس نوں فیصلہ کرنا ہے، جیہڑا سلیکشن کمیٹی ہے، اوہنے فیصلہ کرنا ہے کہ جیہڑا بیسٹ دیوے گا یا جیہڑا ٹیم دی جت چ اپنا کردار ادا کرے گا، اوہنوں ٹیم وچ شامل کیتا جاوے۔ اور ہونا وی ایہی چاہیدا، کیونکہ دیکھو پاکستان سب توں پہلا وے، پاکستان نال ہی ایہناں دیاں ساریاں عزتاں نیں، بہاراں نیں، ایہناں دے فنانس دے ایشوز نیں۔ اگر ایہہ اچھا پرفارم کرن گے، ٹیم جت دا کردار ادا کرن گے، تے ڈیفینیٹلی ایہناں دی جگہ وی ہونی چاہیدی ہے۔ اور میں سمجھنا کہ پاکستان کرکٹ بورڈ جیہڑا ہے، اس حوالے دا کوئی پلان اوہناں نے بنایا ہونا ہے۔ اور جس طرح کھلاڑیاں دا تعلق ہے، دیکھو جی، پاکستان کجھ کھلاڑی ایہہ سمجھن کہ جی اسیں جیہڑا نا بہت ضروری ہے۔ میں سمجھنا کہ اوہ اسی صورت ہی ضروری نیں ٹیم دے اندر، اوہ پرفارم کرن گے، ون یونٹ اور اک ٹیم دی مانند کھیڈ کے پاکستان نوں جتان گے۔ اچھا ذوالفقار صاحب، ذرا گل کر لئیے اسیں پی ایس ایل دی۔ تہانوں پتہ ہے کہ ملتان سلطانز دے جننے وی معاملات نیں، اوہ پی سی بی نے اپنے ہتھ وچ لے لئے نیں تے اوہناں دی جیہڑی مینجمنٹ ہے، اوہدے وچ رمیز راجہ نوں سربراہ بنایا گیا ہے۔ اس توں علاوہ مشتاق احمد تے توفیق عمر نوں وی ٹیم وچ اوہناں نے شامل کیتا ہے۔ تے ایہہ سابق کرکٹرز the team وچ آنا تسیں کنا خوش آئند سمجھدے ہو؟ دیکھو جی، ایکسپیرینس لوک نیں، ایہناں نے ساری زندگی کرکٹ ہی کھیڈی ہے تے کرکٹ نوں ہی چلانا بہتر سمجھدے نیں۔ اور جتھے تک تعلق ہے ملتان سلطان، رمیز راجہ پاکستان کرکٹ بورڈ دے چیئرمین وی رہے اور گزشتہ کئی برساں توں نا، کئی ورھیاں توں ایہہ پاکستان دے اندر اور بیرون ملک وچ وی پاکستان دا جیہڑا ناں روشن کر رہے نیں، کمنٹری دی صورت وچ وی، ایڈوائزر دی صورت وچ وی، اور ایہناں دی بڑی کنٹریبیوشن ہے۔ اک پروفیشنل کرکٹر پروفیشنل انداز نال چیزاں چلا سکنا ہے۔ تے جس طرح کرکٹ بورڈ نال تعلق ہے، ڈیفینیٹلی اوہ نویں رستے وی ڈھونڈ رہے ہون گے اس حوالے نال، نویاں ٹیماں بنان دے بارے نال وی، تے جتنیاں زیادہ ٹیماں ہون گیاں، اتنے زیادہ موقعے۔ ذوالفقار صاحب، اوہ بھارتی میڈیا تے پروپیگنڈا کر رہا ہے کہ جی ایہناں کول بندہ ہی کوئی نہیں سیگا تے پی سی بی نے فیر ایہہ معاملات جیہڑے ایہناں سنبھالے نیں، تے ایہہ اوہناں دی جیہڑی گل ہے، تسی کیویں اوہنوں کاؤنٹر کرو گے؟ دیکھو جی، لوک تے گلاں بہت ساریاں کردے نیں، لیکن اوہ اپنی طرف نہیں دیکھ رہے نا۔ تسی دیکھو، انڈر 19 وچ اوہناں the performance 0/0 رہی۔ اوہ فائنل وچ وی ہار گئے پاکستان کولوں۔ تے جیہڑا انڈیا the infrastructure ہے نا، دن بہ دن کولیپس کردا جا رہیا ہے۔ اس دی بڑی وجہ ہے کہ جیہڑے چندی گڑھ ہے یا جیہڑے پنجاب دے جیہڑے کرکٹ کلب نیں، ایسوسی ایشناں نیں، اوہناں چ کافی زیادہ مایوسی پائی جاندی ہے۔ اور اوتھے ایہہ اس دی مایوسی دا ایہہ معیار ہے کہ کسے سکھ کھلاڑی نوں اوہ اگے نہیں آن دیندے۔ ایہناں دی اتنی مونوپولی ہے کرکٹ دے اندر بمبئی اور دلی دے کھلاڑیاں دی کہ اوہ کسے نویں کھلاڑی نوں نہیں آن دیندے اندر نا۔ بالکل۔ ایہہ اوہناں دی سیاست، اوہناں نوں جیہڑی اوہناں دی نیگیٹیوٹی ہے، تو اللہ سبحانہ تعالیٰ دی مدد نال اوہناں نے منہ تے ہی اللہ تعالیٰ نے کالکھ۔ بالکل، بھارت خود انتہا پسندی دا شکار ہے۔ اوتھے تہانوں پتہ ہے اقلیتاں دا کی حال ہے تے اوہناں دی جیہڑی انڈر 19 ٹیم ہے سی، بدترین شکست دا اوہناں نوں سامنا کرنا گیا۔ تے ایہہ جیہڑا ہے نا ذوالفقار صاحب، ساڈی وی ایہہ دعا ہے کہ معاملات ٹھیک ہوون تے علی ترین نوں وی چاہیدا سیگا کہ جیہڑا پی سی بی نال تعلقات اپنے چنگے رکھدا، تاکہ ایہدی ضرورت ہی نہ پیندی کہ جی پی سی بی خود سارے معاملات اپنے ہتھ وچ رکھدا۔ بہت شکریہ تہاڈا، ساڈے نال جڑے ہو۔ فی الحال اک بریک لیندے ہاں، بریک توں بعد واپس حاضر ہوندے ہاں۔ خوش آمدید۔ اسی گل کردے پئے ساں جی ملتان سلطانز دی، کیونکہ ایہناں دی جیہڑی مینجمنٹ ہے، اوہدے وچ سانوں جیہڑے نویں چہرے نظر آئے نیں، خاص طور تے رمیز راجہ نوں سربراہ بنایا گیا تے کوچنگ سٹاف وچ مشتاق احمد تے توفیق عمر نوں رکھیا گیا ہے۔ تے ایہدا کی امپیکٹ پوے گا، ملتان دے شائقین اس بارے چ کی کہندے آ؟ کہ تہانوں پتہ ہے علی ترین دے جیہڑے معاملات چلدے پئے سن، اک واری تاں سانوں ایہہ وی لگیا سی کہ جی ہن معاملہ ٹھنڈے ہو چکے نیں، ایہہ آپس چ جیہڑا ہے نا بہہ جان گے، لیکن اوہ فیر تلخیاں ودھدی رہی۔ ساڈے نال حامد چوہدری صاحب موجود نیں۔ حامد صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ تسی کداں ویکھدے ہو ایہہ سارے معاملے نوں، ایہہ جیہڑا فیصلہ ہن کرن جا رہی ہے پی سی بی؟ دیکھو جی، ایہہ فیصلہ تاں بڑا زبردست ہوئے گا، کیونکہ مشتاق احمد پہلے وی ملتان سلطان دے نال انگیج رہے نیں، جیہدی وجہ توں پلیئرز نال، لوکاں دے نال مشتاق احمد دا بڑا اچھا انٹریکشن ہے تے شائقین بڑا پسند کردے نیں مشتاق احمد نوں وی۔ ہن دیکھنا ایہہ ہے کہ مشتاق احمد دے نال نال جداں کہیا جا رہیا کہ رمیز راجہ، اوہدے علاوہ توفیق عمر نیں، عبدالرزاق نیں، ایہناں لوکاں دے نال پاکستان دے سارے سٹار نیں، جنوبی پنجاب دے لوک سارے ہی کرکٹ نوں بڑے فین نیں، کرکٹ دے چاہن والے نیں۔ تے پی ایس ایل دے جنے وی میچز ملتان وچ ہوندے نیں، تسی دیکھدے ہووگے ہاؤس فل دے بورڈ لگدے نیں، کیونکہ پاکستان پورے سٹیڈیم تے سب توں زیادہ رش ملتان وچ نظر آندا ہے، کیونکہ اوہدی وجہ ایہہ ہوندی ہے کہ ملتان سلطان جدوں دی بنی سی، اوہ ملتان سلطان نے پورے جنوبی پنجاب دے لوکاں نوں اپنے نال اٹیچ کیتا سی، جیہدی وجہ توں پورے جنوبی پنجاب دے لوک جیہڑے نیں، اوہ میچ دیکھن واسطے دوسرے شہر توں وی ملتان آندے سی۔ شائقین بڑے پرجوش نیں، اوہ کہندے نیں ملتان سلطان رہنی چاہیدی نے۔ علی ترین اگر دوسری ٹیم وی خرید لوے، لیکن ملتان سلطان ساڈی پہچان ہے، رہنا چاہیدا۔ اسی ہن اوداں ہی سپورٹ کراں گے جداں پہلے سپورٹ کردے سی۔ اچھا حامد صاحب، ایہہ جتھے تعریف ہوندی ہے، اوتھے تنقید وی ہوندی ہے تے اک پروپیگنڈا کیتا جا رہیا سی کہ جی ایہناں کول کوئی بندہ ہی نہیں ہیگا لوکل، جیہڑا فیر بعد توں پی سی بی نے سارے معاملات اپنے ہتھ وچ لے لئے۔ تے تسی سمجھدے ہو کہ کی وجہ بن سکدی ہے، کوئی بندہ اگے نہیں آیا اونر؟ دیکھو جی، اک پیپرا رولز نیں، جداں پنجاب حکومت دا اک پیپرا رول ہے، اوہ امپلیمنٹ ہوندا ہے۔ ایہناں جتنی وی کمپنیاں بندیاں نیں، ایہہ کمپنی اک قسم دی کمپنی سی ملتان سلطان وی، اوہ کمپنی نوں اک سمپلی کسے ہور مالک نوں دین واسطے پورا کرائٹیریا طے کرنا ہوندا ہے۔ 2 مہینے واسطے پہلے تسی ایڈ دیندے ہو، 2 مہینے اوہدا انتظار کردے ہو، فیر اوہدے بعد بڈنگ ہوندی ہے، بڈنگ دے بعد جا کے کوئی نیا مالک آندا ہے تے کافی لمبا پروسیس سی۔ اس واسطے جو پی سی بی نے فیصلہ کیتا کہ اسی خود ایہنوں ہینڈ اوور کر لئیے۔ فی الحال اگلے جداں پی ایس ایل 11 ختم ہوئے گا، اوہدے بعد پروسیس سٹارٹ کر داں گے پیپرا رولز دے مطابق، تاکہ 2 توں 3 مہینے دا ایڈ دے کے ویٹ کیتا جاوے، اوہدے بعد جیہڑی ایہدی بولی لا کے نویں کسے مالک تے سپرد کیتا جاوے۔ ایہہ وی کہیا جا رہیا کہ شاید جیہڑا نواں مالک آئے گا، اوہ ملتان سلطان دا نام وی تبدیل کر لوے، کیونکہ اوہدے واسطے 20 لکھ ڈالر فیس سی، اوہ 20 لکھ ڈالر فیس پے کرے گا تے اوہ ملتان سلطان دا نام چینج کر سکے گا، ورنہ ملتان سلطان دا نام ایہی رہے گا جیہڑا ملتان سلطان ہے۔ لیکن ہالے تک لوکاں دے تنقید وی ضرور ہے کہ جی پی سی بی نوں ایداں نہیں کرنا چاہیدا۔ جداں ہن علی ترین نوں دوبارہ جیہڑا ہے نویں ٹیم واسطے بولی دین واسطے اوہنوں اوکے کر دتا کہ تسی نویں، جیہڑی ترین گروپ ہے، اوہ نویں ٹیم واسطے بولی دے دیوے، نویں ٹیم نوں خرید لوے۔ ایہی اگر تھوڑا جیہا جیسچر دکھایا جاندا ملتان سلطان واسطے تے علی ترین دا معاملات حل کر لتے جاندے تے بڑا اچھا اقدام ہونا سی کہ جنوبی پنجاب دا بندہ علی ترین ملتان سلطان نوں لے کے چل رہیا سی پچھلے کئی سیزن توں، کہ بڑا اچھا لے کے چل رہیا سی۔ ملتان سلطان بوسٹ وی ہو رہیا سی۔ چار فائنل کھیلے نیں ملتان سلطان نے علی ترین دی قیادت وچ۔ لیکن ایہہ چیزاں بڑی تنقید دا نشانہ رہیاں نیں۔ علی ترین نوں وی بڑا تنقید دا نشانہ بنایا، پاکستان کرکٹ بورڈ دی پالیسیاں نوں، پی ایس ایل دی پالیسیاں نوں۔ تے ہن جیہڑے نیں شائقین کہندے نیں ملتان سلطان رہنا چاہیدا، کیونکہ جنوبی پنجاب دی پہچان وی ہے تے جنوبی پنجاب دے لوک جیہڑے نیں ملتان سلطان نوں بڑا پسند وی کردے نیں۔ اچھا حامد صاحب، جے اسیں گل کریے مڈل مین دے تھرو بڑے تعلقات چنگے ہون لگے سی، جیہڑیاں تلخیاں سیگیاں اوہ وی گھٹ نظر آ رہیاں سیگیاں کہ ایہہ کہیا جا رہیا سی کہ علی ترین کول ہی اونرشپ دوبارہ آئے گی ایہدی، لیکن بعد چ سانوں پتہ چلیا کہ جی سی ای او پی ایس ایل سلمان نصیر دے بارے کوئی خلاف گلاں کیتیاں گئیاں علی ترین دی طرفوں۔ تے تہانوں لگدا اے کہ ایہی وجہ ہو سکدی اے کہ معاملات فیر وگڑ گئے نیں؟ جی بالکل، واضح گل ایہی ہے کہ علی ترین نے اوہدے بعد باوجود براڈکاسٹ کیتا، براڈکاسٹ کے باقاعدہ تنقید دا نشانہ بنایا کہ جی ایہہ سر نہیں جھکانا چاہیدا، پالیسیز تے تنقید ہونی چاہیدی اے تاکہ بہتری آوے۔ پاکستان the brand ہے پاکستان سپر لیگ، اوہنوں ہور بہتر کرنا چاہیدا۔ میں اس واسطے تنقید کردا، میں اچھی چیز واسطے تنقید کردا کہ ایہدی اصلاح ہووے، نویں چیزاں آن تاکہ پلیئرز نوں وی فائدہ ہووے، ٹیماں نوں وی فائدہ ہووے۔ تے علی ترین اسی چیز تے ڈٹے ہوئے سی، لیکن ہن جدوں دا محسن نقوی نے باقاعدہ پریس کانفرنس تے کہیا کہ علی ترین اگر بولی دینا چاہندا تے آئے، اسیں اوہناں نوں ویلکم کردے ہاں۔ تے اس جملے دے بعد جیہڑا ہے علی ترین وچ وی چینج آیا۔ علی ترین نے کہیا ہن جیہڑے معاملات نیں اوہ کمریاں دے اندر بہہ کے چائے دی پیالی تے بسکٹ لے کے اوتھے طے ہو جان گے، اچھا ہے۔ میں جیہڑی تنقید کیتی ہے اوہناں نوں میں خیر باد کہنا، کیونکہ جیہڑی تنقید ہونی سی ہو گئی، لیکن ہن میں چاہنا میں وی پاکستان سپر لیگ دا دوبارہ حصہ بناں۔ مینوں پاکستان سپر لیگ نے بڑا نام دتا ہے، کیونکہ علی ترین جتھے وی جاندا سی اوہنوں ملتان سلطان کاؤنٹ کردے سی کہ پاکستان سپر لیگ دے فرنچائز دے اونر علی ترین آئے نیں، تے مینوں بڑی عزت ملدی سی۔ میں چاہنا کہ میں دوبارہ پاکستان سپر لیگ نوں وی ریپریزنٹ کراں، اپنی نویں اک ٹیم وی خریداں۔ اس جیسچر نوں دیکھ کے نظر آ رہیا کہ علی ترین تھوڑے جیہے ٹھنڈے ہو گئے نیں۔ اچھا، جے حامد اسیں گل کریے ورلڈ کپ سکواڈ، اجے تہانوں پتہ اے اناؤنس نہیں ہویا، تے اس توں پہلے سری لنکا دے خلاف تے اعلان کر دتا گیا اے تے سمیر منہاس دا ناں سامنے نہیں آیا، کیونکہ سانوں لگدا سیگا کہ بڑا ٹیلنٹڈ کھلاڑی نیں، انڈر 19 ایشیا کپ وچ شاندار پرفارمنس دکھائی اوہناں نے، خاص طور تے انڈیا دے خلاف وی۔ تے اوہناں دے جیہڑے قریبی ذرائع، تہاڈی گل ہوئی اے، اوہ کوئی مایوس نظر آندے اس فیصلے دے اتے؟ نہیں، دیکھو جی، مایوس تاں نظر نہیں آؤندے۔ کہندے نیں ساڈا کم ہے صرف کرکٹ کھیلنا۔ میرے کاشف منہاس جیہڑے اوہناں دے والد نیں، اوہناں نال میری گل ہوئی سی تے اوہناں نے کہیا میرے بیٹے دا کم ہے صرف کرکٹ کھیلنا۔ اگر اوہ کرکٹ اچھی کھیلن گے، جداں اوہناں the talent ہے، آہستہ آہستہ اوہناں دی واری آ ہی جائے گی۔ کدی نہ کدی سلیکٹرز اوہناں تے مہربانی کرن گے، اوہناں نوں پسند، سلیکٹ کر کے اگے لے کے جان گے پاکستان نوں ریپریزنٹ کرن واسطے۔ کیونکہ میں اپنے بیٹیاں تے دن رات محنت کیتی ہے تے بیٹیاں نوں اکو چیز سمجھائی، تسیں صرف کرکٹ کھیلنی ہے، تسیں ہور فوکس کسے چیز تے نہیں کرنا۔ تہانوں سلیکٹ کیتا ہے، نہیں کیتا، تسیں اپنی پرفارمنس تے جیہڑا ہے اوہ فوکس کرنا ہے۔ پرفارمنس تے تسیں ہمیشہ فوکس کرن دے بعد رزلٹ دیکھے نیں کہ عرفات منہاس دا وی بڑا نام بنیا ہے، اوہناں نے پاکستان سپر لیگ دی ٹیماں نوں ریپریزنٹ کیتا ہے۔ ہن سمیر منہاس ہے، جیہدا انڈر 19 وچ انڈیا دے خلاف زبردست اننگ کھیلی، 113 گینداں تے 172 رنز دی اننگ کھیلی۔ ہن ٹرائی نیشن سیریز وچ جیہڑی سری لنکا، افغانستان، زمبابوے تے پاکستان دے درمیان چل رہی ہے، اوہدے چ وی سمیر منہاس نے 145 رن دی اننگ کھیلی ہے۔ تے سمیر منہاس نظر آ رہیا کہ اک لمبی اننگ کھیلن والا بیٹسمین ہے تے پاورفل ہٹر ہے۔ سٹرائیک ریٹ اوہناں دا دیکھو تے 150 دے لگ بھگ ہوندا، جدوں اوہ سنچری کر کے جاندے نیں اگے۔ تے سمیر منہاس دے والد دا ایہی کہنا کہ میرے بچے جداں ٹیلنٹ ہے اوہناں چ، تو اگے پاکستان نوں کسے نہ کسے ٹائم ریپریزنٹ ضرور کرن گے۔ بالکل، اوہناں دا جیہڑا مستقبل ہے بڑا روشن نظر آ رہیا ہے تے ساڈی وی دعا ہے اوہ پاکستان واسطے ودھ ودھ کے کھیڈن، پرفارم کرن۔ تنوں بھرا ماشاءاللہ کرکٹرز نیں، جیویں تسیں دسیا ہے۔ تے حامد صاحب، ودھ ودھ شکریہ ساڈے نال تسیں جڑے ہو تے ایہہ سارے موضوعات سن جنہاں تسیں چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ ناصر۔